اسا کٹھے تھے اسے اٹھا مولیا کے نسا گال کریں دے ہے میں کہ حدیث کہناؤ حدیث کہہ نہیں تو سا نیٹ تے چلا سکتو فیس بک تے وہ حدیث دی کتاب دا فوٹو لاؤ چاہ تو سا یوٹیوب تے اپنی اون کتاب جیڑا توڑا سمجھ دے ہوئے حوالہ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کئے مؤذن نے اذان تو پہلے ایک کلمات پڑھے ہو من جیڑا کلمات تو پردہ کھڑائیں خدا دی قسم چاہ کے پیا تھا تو سارے کو گواہ بنا کے پیا تھا اگر ایک ترائے کلمات پڑھن والا الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ حدیث دی کہے کتاب دے وچ حوالہ دکھا دے وے میدان دے وچ نہ آوے صرف نیٹ دے دکھا دے وے رب محمد دی قسم لاکھ روپیہ انعام جیسا مسلک بھی خدا کا نعرہ تکبیر سر بکف سر بلند سر بکف سر بلند سر بکف سر بلند